وعلى وصيه ووزيره وخلفاته وابنائه ووارث علم الأولين والآخرين يا صبدي قائد النور المعجلين صديق اکبر فاروق اعظم مومنین میرے تھکے ویر نو کچھ نہ کھا فضائل دا ٹائم ہی نہیں سادات ادام میرا اپنا گھر ہر کوئی یاد ہے مارو مارو ادھے چھڑا وڑا لے ٹر گئے 9 لاکھ آدھا مارو آدھی بیوال تڑپیے خیمے دے دارتے آئیے بی بی آڈیے میرے تھکے آئی نو کود نایا کون لادے دا مہمانے بی بی آدیا پہ مر ویسی نہیں باج سنگدہ ٹور گئے نہیں بچ سنگدہ ٹور گئے اس بسرے جوانے بی بی آدھی مسلمانوں مرے دے کیوں آپ مر ویسی اس پکھن پر بی بی آدھی آپ مر ویسی نہیں بچ سنگدہ ٹور گئے اس پترے جوانے بی بی آدھی میں بھیڑ آئی اللہ راسی دی چاہی کھڑیاں پاک قرآن مسلمانہ دے پاس دے کیا جائیں دا کیڑا وارس اس دانے وچ کربال دے میں صدقے دانے بڑی سونی گال کی تھی میرے بھائی یاد ہیں تیرے حوصلے تو صدقے لتھا بیٹھا غریب ترائے واری آنکھیں سے میں غریب ہاں باندھ میں میرا مرشدو سناون لگا بابا جی بی بی آڈیے میرے زخمی ویر نو کدنا نہیں بچ سنگدہ ٹور گئے اس پچھلے
بیبیاں دیا پہ مر ویسی نہیں بچ سنگدا ٹر گئے اس پتر من بھی کیا ہے سرکار دا دربار ہے میں بارگاہ کھڑا میں خدا گواہے ممبر حسین تے کدی جھوٹ نہیں بولیا طبیعت واقعی میری خرابی میں کوئی مجلس نہیں پڑھی میں اس مجلس واسطے آیا صرف اور صرف دعا واسطے مت سائیں ناراض نہ ہو جاویں میری طبیعت بھی خراب ہے دعا کریں مگر وین سونا جا سناون لگا بابا جی تسا بزرگو بند میں سناون لگا جڑا امام حسین علیہ السلام دی مقتل گاہ کھڑ کے پڑھ ترے باری آکھس میں غریباں جدہ تیسرے باری مظلوم آکھیا کوئی ہے جڑا میری بھیڑی دے برکے بچاوے تڑپیے میری آلی حسین پچھا ولیے پر جانیاں نہ لائس دیاں نہ لائس آخری خیمے دے اندروں آکھڑیے بی بی آدھے مانگ مدد نبی کمینیاں تو تیری بھیڑ دی فوج تیار ہے جے حکم کریں تاگن آواں میدان چپردہ واہ بھائی واہ میں صدقے جاواں اے موجہ زہرہ دیاں دا نوکران بی بی آدھے جے حکم کریں تاگن آواں میدان چپردہ کیا دیے در اصل میدان مہاد نہیں ساڑا اصل لڑنا ہے بیچ شام ہو گئی سارے رشتے میرے توڑے نال جتنے بزرگ جوان ہے بیٹھے اسے شام دا واسطہ دے سا انہا علمہ دا واسطہ دے سا میرے اللہ ساڑی اکھی ویکھیں اے جندرے لہ بنی اساں سونیاں مکانا دے ہوں ڈاوی دا ڈی ڈال گیا ہے سیدہ آلے ہوں کلا ڈی نہیں ڈلنا بینڈا باقت ڈال گیا بینڈا باقت ہوئے ڈل دائے جدہ برا ٹورونے ایک مری منالا لکھا مارا نالے کوئی پتھر مرینڈا ہے کوئی تیر مرینڈا ہے کوئی نیزہ مرینڈا ہے ظلم دی یاد مگئی کربلا دے میدان جندات خالیات تیرے چاک مظلوم دے زخمت سیدہ دے کچھ نہ کھو میں بھیڑی نو ملن پھر سیدہ دے مسلمان حیا کرو میری بھیڑی دروازے تے کھڑی ہے زخمان دی کوئی تعداد نہیں نہ کوئی گن سکتا ہے نہ کوئی دس سکتا ہے تو آڑے کل پوچھنا چاہنا قدیمی ادادار بیٹھے ہو زخمان دی تعداد انہیں گنی میں دیئے جے کوئی ایک دو مارا نہ لو کربلا دے میدان چیو جہاد کوئی نہ جڑا حسین تے خالی اٹھے ہو واہ بھائی کیا بات ہے
میں مضمون توڑے بچے انہوں یاد دیا لیکن میری کوشش ہوئی جو کچھ آندہ ہے ادب و یاد نہ سناوا میرا زخمی امام خیمے دے درتے آکھا سیدادہ میری 96 گھنٹے دیا تسیاں بھیڑی میری 6 مہینے علیاں تھکی ہوئیاں بھیڑی غریب دا چھکڑی سلام ساریاں بیویاں آلیاں سینڈ کو لائیاں بھرا لادے دا مہمانی بھرا نو جواب واہ بھائی واہ میری سین آخری کنات دے اندروں آکھا بی بی دی آوازیاں حسین او میری اممہ دا جایا بارو کیوں کھڑ گئے آوازہ دیا شبیر کدا پھراوا بیڑا تو پر رکھی دے سید دی آوازیاں بے ضرور آوا منو مجبوریاں کھا گئیں بی بی دی آوازیاں حسین ویر تو مجبوریاں دسا میں علاج کریں سیدی آبادہ دیئے بین پہلی مجبوری ہے میرے پورے بدن جا کوئی نہیں جتھے زخم نہ ہو تیران دے زخم تلواران دے زخم نیدیاں دے زخم سیدہ دا سب تو وڈا زخم اکبر دی بچی عباس دے باغ مگا متہ میں اندر آواں کوئی مستور میری حالت وے کہ مرنا برا دے پاس رے کہ دی حسین مجبور سمجھی رہی بی بی دی آواز دی حسین تو اندر میں زخمت پٹیاں بنے سا امام دی آواز دی بین پٹیاں بننا تو پہلے زخم دوین پانی تو کول کوئی نہیں زخم کیویں تو ایسی میں صدقے ونیا میرا دے پاس دے کیا دی حسین میرا سونا ویر میرا اللہ دے دا مہمان ویر بی بی دی آواز یہ مجبور نہ سمجھ تو اندر میں اکھاں دی بارش بی بی آدیا جان دیا تیرے بعد میں روڑ کہنے دیا امام دی آواز یہ بین بعد مجبوری اترہ 4 گلن سن لو راضی ربیہ اتنی میری طبیعت ہے بعد مجبوری بی بی آدیا دسا سیدی آواز یہ بین جیڑے ویلے دا میں لغادی زین تجھنے میرے بے آیا دشمنہ دے جا کے لے جیڑے آباد جیندے چھڑا دے دے نائن خیمے دے قریب آگا اچھی آوازہ نالا دن حسین ہون بھیڑی دے اولے کیوں گننے بھیڑ میرا دشمن کمینہ ہے اگر میرے جینے کوئی اندر آگیا منو اکبر دی موت بھول ویس بی بی دی آوان دی حسین ویر کچھ رعایت تو سا کرو کچھ میں کرے نہیں ہوں ایک قدم بائے رکھو ایک اندر رکھو بارو تو آپ کو دشمن ویکھے اندروں میں تیری زیارت کرے نہیں ہوں نالے میرا لازدہ مہمان ویر میں کو دسی وائن تیرے بعد اسا کین وائن آئے کر چھوڑے میں صدقے جاواں ساڑیاں پارتاں کے کو دیتی وین دے ہو مظلوم دی آوان دی بھین میرے چوکھے بچ گئے بی بی دی آوان دی حسین بھین دی دعائی قیامت تائیں کوئی ملک نہ اسی جی تو تیری نسل نہ وسی بی بی دی آواز دی تیرے قادمی حسین تیرے نکوی حسین تیرے دیدی حسین تیرے تکوی حسین تیرے شرازی حسین براد پاس دے کیا دیئے کچھ نہیں بچے تے بھین دا کچھ نہیں دیا بی بی دی جدہ دی جوڑی توری میں منو ماں سڑنا لا کوئی نہیں واہ بھائی واہ کیا بات امام دی آوان دی بھین
وڈی مجبوری ختم پہ وڈی مجبوری لکائی کھڑا بی بی دی آواز یہ قیامت تائیں دسا میں علاج کرے سیدی آواز آنیے پہ جڑے میدان چ لگتے رہن میں چھک چھک سٹین کناد قریب آیا زجر ملاؤں ترائے پھلا تیر مارے آئے میری پیشانی سے لگا سیدہ دا وڈیاں سیویسا میری سکینہ مر ویسے ہون جڑے دیال بیٹھے ہو جنہیں پھپی دے کول کھڑی آئی دامن چت با کدی اماں تو نسال میں آپ سڑینیاں 4 سال دی بطول وال کھولین حکل مار کے دیا زہرا دا بچنا زینب دا ویر حسن دا ویر میرے ادھر کیوں کرنا ہے نبیاں نو سدیا زخمی ماں نو سدیا سارے آمیں تا دیکھیں تے اکبر دی برچی چکیے میں تیرا تیر چکے ہون مظلوم میں کربلا اندر آئیں اون جاتے آئیں جاتے میرا چوتھا امام بستر بیماری کی سکتے ہوئے پوچھے نے پیاری نو وارث دا کیڑا حال میری سینڈی آوان دی میرا سردار جیڑے ویلے دا میدان چوبلیں میں کو آکھے نے بستر بنا دے میں بستر بنا دیتا ہے بستر تا نہیں ستا زمین تے جھڑ پوں کہیں ویلے آگ کھولینن کہیں شام دا نام چیندہ واہ بھائی واہ کیا بات ہے بات اکھی بان چکرین سیدی آواز میری دی سجن جو ٹوٹ دے رہے ہیں کوئی میرے بچڑے نو مل کے گیا یا کوئی نہ بی بی دی آواز یہ چاچا میں آپ گواں پہلے پہلے اکبر پھر آیا اس پیرا دیا تلیاں چم کے ٹور گئے بات آنو محمد آئین ایک برا سجیاک چمیے بیک بھی چمیے بات میرے چاچے آنے کوئی آ چمدہ کوئی سینہ چمدہ کوئی منہ چمدہ بی بی علی قیامت یہ منظر نہ بر سکتی آخر تے میرا چاچا باس آیا ہے نہ میرے والد ہے چمے نہ سینہ چمے اس کروٹ بدل کے کار چمدہ آدھائی نادک مزاجے پیو دے قاتل تادیانے مرے سنی 9 میل بازارہ میں چمج نہیں اتنی غریبی آئی ہے مظلوم کربلا تے بس آخری بات آپ زین رکھیے نہیں واگ چھات پایا نے بابا جی کوشش کیتی ہے مظلوم نے جو میں گھوڑے تے سوار 3 واری قدم چاہے نے قدم لڑ کھڑا واگ چاہتا ہے آواز آندھی چڑھا بھین چڑھا وڑائی آواز آندھی فوج مک گئی اس ویلے میری سین گھوڑے دی واگ جت پایا ہے بی بی جی آواز آندھی گھوڑا یادو سیاں میری ماں دارا تنو جھولی جو خبر بی بی آدھی چڑھیں دی میں پہیاں مظلوم کربلا مقتل چاہن آخری میں حاضر ہوئے آئے بڑی سونی جنگ کی تھی غریب کربلا فوجہ نسیان امام دی آوان یہ کھلو کے لڑو میرے جوان مارے نے میرے نادان مارے نے میرے مہمان مارے نے میرے جنین لہائے نے میرا بچہ کوئی نہیں جدہ فوجہ نسیان بزرگ پردے ہونے آئے جمعہ دروزہ پیشی دویلا جماعت وینا بی بی یدی اللہ سجدے دویلائی اس ویلے تلوار نے آمد پائی نے سیدی آبادن دیا گھوڑا آوال جلوس
سکینہ راہ پہ دے دیو سی اس سے آخری حملے میرا بارواں امام زیارت نائیت فرمینا ہے میرا سلام ہوئے اس مظلوم ڈاڑے تے جڑا بھج دے ہوئے گھوڑے تو پیشانی دے بال جنے ہیں رکھ میرے ساتھ قرآن سڑا جھڑے نہیں آدھا پیا جدہ پھوس گیا پیر رکاب وچوا سادما زہرانو مارے جے کو چکیاں پی پی پالیا یا ویکھ ذرا جنو چکیاں پی پی پالیا یا ویکھ ذرا تھائی میں چھوڑ دیں وہاں لیکن قرآن دی قسم ارمان راسی میں کافی سارے نوجوان حکم کیتا بھئی شہادت حکمان ضرور سنا بین بابا جی دے دی رہی کتنا فاصلہ جتھے میں آیا کھنا احسانی کربلا ہے اتھائی منظر بناؤ فاصلہ کتنا آئی بولو سارے ایک باری سارے بولے آئے 70 قدم تے بین کھڑیے چون قدمت دھی کھڑی آئی ایک نہیں دو نہیں 13 ضربہ چلی آئین دی چھڑیں دی رہیے آدھا پیا چایا ساری شبیر دا شمار کمینے ہاتھ وچ زلفا دے پاکے ظالم آدھا صدقہ دینو میں تو گھن ونجے آج لاش تیری چھوڑا واہ بھائی واہ میں صدقے جاؤں ظالم آدھا تینو قتل دے بعد وی قتل کرے سا میں لاش عباس دے جا کے میں چھتری شہر پھر آمنے ہیں تیری بھیڑ نو کڑیاں صدقے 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 بابا جی تو سی آکے دعا مانگے ماتم حسن